رمضان تو بعد نہیں نہیں گل ہے رمضان تو بعد رمضان دی فکس ہاں کون ٹھیک ہے چلے نہیں اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ اشہد ان محمد رسول اللہ حی علی الصلاۃ حی علی الصلاۃ حی علی الفلاح حی علی الفلاح اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ اللہم صلی ٹھیک تھوڑا تھلے کرو ٹھیک ٹھیک السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له
وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد يا أيها الناس إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فاستبقوا الخيرات أينما تكونوا يأتي بكم الله جميعا إن الله على كل شيء قدير صدق اللہ حمد و ثنا دے لائق اللہ دی ذات پاک درود و سلام امام الانبیاء ختم الرسل شفیع المذنبین امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے حضرات اللہ دا شکر ہے اللہ دا فضل اور اللہ دی رحمت ہے کہ اللہ نے سانو رمضان المبارک دا پیارا مہینہ عطا کر دیتا ہے اور اسی آج رمضان المبارک دا پہلا جمعہ پڑھن واسطے اللہ دے گھر دے اندر حاضر ہوئے ہیں دلوں اللہ پاک دا شکر کرو اور الحمدللہ پڑھو کہ جس اللہ نے سانو اے بابرکت مہینہ عطا کر دیتا ہے اے تے شکر ہے ہی ہے اس تو پڑھ کے ذرا دل دیاں گہرائیاں تو الحمدللہ کہو کہ رمضان دا مہینہ آیا ہے اسیں جیل وچ نہیں رمضان دا مہینہ آیا ہے اللہ تیرا شکر ہے اسی ہسپتال وچ نہیں
اللہ تیرا جتنا بھی شکر کریے کم ہے کہ تو سانو رمضان دیتا ہے اور پہلا جمعہ پڑھنے واسطے اسی تیرے گھر وچ بیٹھے ہیں. کئی تے ایسے نے جنہاں نو رمضان نصیب نہیں ہویا، وہ پہلوں ہی اللہ کول چلے گئے. کئیاں نو نصیب ہویا ہے وہ ہسپتال دے بیڈ دے اتے پے نے، جیل دیاں سلاخاں پیچھے نے. اللہ تیرا شکر ہے سانو آزادی دے نال اس مہینے دیاں رحمتاں اور برکتاں لٹن دی توفیق عطا کیتی ہے. اس مہینے نو سیزن دا مہینہ سمجھو اور اس مہینے دے اندر جنیاں نیکیاں کما سکتے ہو کما لو، کیونکہ یہ مہینہ نیکیاں دا موسم ہے، بہار ہے. جنیاں نیکیاں کر سکتے ہو دا ایک ایک لمحہ بھی قیمتی ہے. جڑے فوت ہو گئے نے نا، جڑے دنیا تو چلے گئے نے، انہاں نو اس مہینے دی اہمیت اور قدر دا پتہ لگ گیا ہے. اللہ دا قانون ہے انج ہونا تے نہیں، لیکن اللہ دی قدرت بھی ہے. اللہ جو چاہے کرن تے قادر ہے. اگر کسے مردے نو دوبارہ زندگی دے کے اٹھا کے اے پوچھیا جاوے کہ اگر اللہ تینوں اے سوال کرے کہ میں تینوں دوبارہ دنیا تے بھیجاں تے کی چاہنا ہے، تو انہیں پتا کی کہنا ہے؟ اللہ پاویں ایک منٹ ہی دے دے دوبارہ، پر وہ منٹ رمضان المبارک دا عطا کری. تے سانوں تے اللہ دے بندیوں پورا مہینہ ملیا ہے. نیکیاں کرنے واسطے کوشش کرنی پیندی ہے، کوشش کرو. محنت کرنی پیندی جے محنت کرو. جدو جہد کرنی پیندی ہے جدو جہد کرو. مشقت اٹھانی پیندی جے مشقت اٹھاؤ. کیوں؟ کیونکہ قیامت والے دن دا بیلنس نیکیاں نے. ایتھے تسی دنیا تے سفر کرنا ہوئے، پاویں سفر کراچی دا ہوئے تے پاویں سفر مری دا ہوئے، پاویں سفر لاہور دا ہوئے، چاہے سفر مکے یا مدینے دا ہوئے، کروں ترن لگیاں نکلن لگیاں اپنے نال کی لیندے ہو؟ زادے راہ، پیسے، بیلنس، یہ لیندے ہو نا. پھر جتھے بھی لوڑ پئی کیڑی شے کم ہونی ہے؟ بھوک لگی تے کیڑی شے کم ہونی ہے؟ آرام کرنا ہویا تے کمرہ لین واسطے ہوٹل لین واسطے کیڑی شے کم ہونی ہے؟ لباس دی ضرورت ہوئی تے کیڑی شے کم ہونی ہے؟ سفر دی ضرورت ہوئی تے کیڑی شے کم ہونی ہے؟ اب دنیا دا سفر کرتے ہو اپنے نال پیسے ضرور رکھتے ہو. کیوں؟ دنیا دے سفر دا زیادہ راہ کی ہے؟ پیسے. جتھے بھی لوڑ پائے گی اتھے پیسہ کم ہونا ہے. اگر کوئی خالی جیب بغیر پیسے تو لاہور دے سفر واسطے نکل پوے تو کی آکھو گے انہوں؟ سمجھدار ہے. کی کہو گے؟ اچھا جڑا لاہور دے سفر واسطے بغیر بیلنس تو نکل پوے تسی آندے ہو پاگل ہے، تے جڑا آخرت دے سفر واسطے بغیر بیلنس تو تر پوے انہوں کی آکھو گے؟ قیامت والے دن جیڑی شے کم ہونی ہے، نہ پیسہ، نہ مال، نہ دولت، نہ روپیہ، نہ سونا، نہ چاندی. قیامت والے دن کم ہونے والا بیلنس اور اصلی خزانہ کیڑا ہے؟ نیکیاں. کیڑا خزانہ ہے قیامت والے دن کم ہونے والا؟ نیکیاں.
रब दा कुरब मिलना है नेकियां नाल, नजात मिलनी है नेकियां नाल, जन्नत मिलनी है नेकियां नाल, दरजात दी बुलंदी होएगी नेक अमाल दे नाल। इस वास्ते आखरत दे सफर दा ये बैलेंस है, कीमती खजाना है, जिन्ना कट्ठा कर सकते हो कर लवो। ये वास्ते जो हो सकता जे करो, लेकिन ये खजाना कट्ठा कर दो। लोगों को शौक होंदा है कई चीज़ों का, अल्लाह सानू नेकियां का शौक पैदा कर दे। साड़ी गफलत है, असी नेकियां एवें जाया कर देने। रस्ते च जा रहे हो, जाते हैं रस्ते च कोई रुकावट है, कंडियां वाली झाड़ी है, कोई छड़ी है, कोई इट रोड़ा पिया है, फड़ के पासे कर दे हो, नेकी है, सवाब है। कोई बीमार हो गया है, तीमारदारी करने वास्ते जाते हो, नेकी है। किसी को गलती हो गई है, उन्होंने माफ कर देंदे हो, नेकी है। तुहाडे कोलों गलती हो गई है, माफी मंग लेंदे हो, नेकी है। असी छोटियां छोटियां नेकियां, किसी को मुस्कुरा के मिलना नेकी है। तुरिया जाते हर जानन वाले और गैर जानन वाले नू अस्सलामु अलैकुम कह देना नेकी है। मुसाफा कर लेना नेकी है। किसी को रस्ता दस देना नेकी है। ये वो नेकियां ने जिन्हां ते कोई खर्चा हुंदा, ये मुफ्त दियां नेकियां ने। असी गफलत की जिंदगी गुजार रहे हैं। कायनात के लोगों, ये तो मुफ्त दियां नेकियां ने। अल्लाह दी कसमें, अगर माल ते जान ला के भी नेकियां कमाउणियां पैण ते कमा लवो कि क़यामत के दिन का बैलेंस इहो ही जी। वो हदीस है ना, एक बंदा क़यामत वाले दिन आएगा, नामा अमाल तोलिया जाएगा, ओदी एक नेकी घट जाएगी। किन्नियां नेकियां, किन्नियां नेकियां। अल्लाह कहेगा जाओ मैदान माशर में, तेरे किन्ने तल्लकात ने, तेरे वालदैन, तेरी औलाद, तेरे भैन भाई, तेरे अजीज़ो कारब, यार बेली, रिश्तेदार, किन्ने तेरे तल्लकात सन। जा किसी को एक नेकी लै आ तो मैं तेनू जन्नत का दाखला दे देना। बंदा निकलेगा मैदान माशर च एक नेकी लैण वास्ते, एक नेकी लभनी। किन्नियां नेकियां। उस दिन एक अपने अमाल चो एक नेकी किसी को देना पता किंज होएगा, जिवें अज को कवे यार आ मुरब्बा जमीन का मेरे नाल लवा दे। एक नेकी इतनी मुश्किल है कि एक बंदे ने सारी जिंदगी की मेहनत और कमाई के नाल उम्र के पिछले पैर जाके अपना खूबसूरत आलीशान महल बनाया है, कोठी बनाई है। जाके उन्होंने कह दवो यार तू तो घर बना लिया, मेरा घर नहीं हैगा, ये घर मेरे नाल लवा दे। इन्नी मुश्किल है नेकी उस दिन एक नेकी देना। किसी बंदे ने जिंदगी की मेहनत और कमाई नाल प्राडो, लैंड क्रूजर, फार्चूनर खरीदी है, वो खरीद के अजे ले आया है। तुसी आखो यार मेरे को गड्डी कोई नहीं, आ गड्डी मैनू दे दे। मेरा ख्याल है मुरब्बा जमीन, अपना मकान या गाड़ी देना ये भी आसान है, उस दिन एक नेकी देना इस तो भी मुश्किल है। एक नेकी तो हुण ते मौका जे, ते मौसम बहार आ गया है, जिन्नियां नेकियां कमा सकते हो कमाओ। अल्लाह पाक ने फरमाया फस्तबिकुल खैरात। अल्लाह पाक ने फरमाया नेकियां वास्ते अगे वधो, मुकाबला करना पैंदा जे ते कर लो, नेकियां वास्ते मेहनत करनी पैंदी जे ते कर लो। फस्तबिकुल खैरात। अल्लाह पाक ने फरमाया नेकियां वास्ते मुकाबले करो। अल्लाह पाक दे कुरान दा दूसरा मुकाम अल्लाह पाक ने फरमाया वसारेऊ इला मगफिरतिम मिर रब्बिकुम व जन्नतिन अर्ज़ु हस्समावातु वल अर्ज़ु उइद्दत लिल मुत्तकीन।
اللہ پاک نے فرمایا لوگو جلدی کرو، لوگو جلدی کرو، دوڑ کے آؤ، جلدی کر کے آؤ اپنے رب وال۔ اللہ پاک دے قرآن دا تیسرا مقام اللہ پاک نے فرمایا سابقو الی مغفرۃ من ربکم وجنۃ عرضها کعرض السماء والارض اعدت للذین آمنوا۔ اللہ پاک نے فرمایا نیکیاں واسطے جلدی آؤ، دوڑ کے آؤ، ایک دوسرے تو اگے ود کے آؤ، ایک دوسرے تو سبقت کر کے آؤ۔ سننا تیانر اللہ پاک دے قرآن دا چوتھا مقام اللہ پاک نے فرمایا اولئک یسارعون فی الخیرات وہم لا سابقون۔ اللہ پاک نے فرمایا اے لوگ مومن کون نے جو نیکیاں دے اندر سبقت کرتے نے، جلدی کرتے نے، ایک دوسرے تو اگے ودتے نے۔ اللہ پاک دے قرآن دا ایک اور مقام اللہ پاک نے فرمایا السابقون السابقون اولئک المقربون۔ اللہ پاک نے فرمایا سبقت کرنے والے، اگے بدن والے، جلدی کرنے والے، مقابلے کرنے والے اولئک المقربون۔ رب بندہ اے ہوئی میرے مقرب نے، اے وہ میرے قریبی نے، اے وہ میرے پیارے نے۔ سننا دھیان نال اللہ پاک دے قرآن دا ایک اور مقام اللہ پاک نے اپنے بڑے انبیاء دا ذکر کیتا ہے، جلیل القدر بڑے بڑے انبیاء دا تذکرہ کر کے اللہ پاک نے فرمایا انہم کانوا یسارعون فی الخیرات ویدعوننا رغبا ورہبا وکانوا لنا خاشعین۔ ذرا اچھی کہہ دیو تو اڈا روزہ ہے تو میرا بھی روزہ ہے، رل مل کے کام چلائیے نا۔ اے سبحان اللہ کہنا بھی بہت بڑی نیکی ہے، بلکہ نیکیاں نے اے مفت دیاں نیکیاں نے، کیونکہ سبحان اللہ آکھیاں نہ خرچہ ہوندہ ہے تے نہ پرچہ ہوندہ ہے، اس واسطے گج کے کہو۔ اللہ پاک نے فرمایا انہم کانوا یسارعون فی الخیرات ویدعوننا رغبا ورہبا وکانوا لنا خاشعین۔ اللہ پاک نے فرمایا اے میرے سارے انبیاء میرے نبی اے منو یاد کرن والے سی، منو پکارن والے سی، تے نیکی دے کماں وچ سبقت کرن والے سی، نیکی دے کماں وچ اگے ودن والے سی۔ سننا دھیان نال نیکی کرنا، نیکی واسطے محنت کرنا، کوشش کرنا، جلدی کرنا، مسابقہ تے مقابلہ کرنا، اے عظیم لوگاں دا شیوائے، نبیاں دی سنت ہے، صحابہ کرام دا طریقہ ہے۔ سننا دھیان نال ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے، مہاجر صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نبی پاک دی خدمت وچ آئے، آگے عرضہ کر دینے سونیا آجر انصار صحابہ نے جنہ کل زمینہ نے، جنہ کل جائیدادہ نے، جنہ کل مال بھی ہے، جنہ کل دولت بھی ہے، تے اسی مہاجران اللہ دی راہ بھئی سب کچھ چھڑ چھڑا کے آگے ہیں، اسی اجنبیاں پردیسیاں پیاریا ساڑھے کولے تھے کچھ نہیں۔ جدوں نیکیاں دا ویلا آؤندہ ہے، جدوں نیکیاں کرن دا ٹائم آؤندہ ہے، جدوں اسی نمازاں پڑھنے
اے انصار بھی نمازاں پڑھتے نے، اسی روزے رکھنے اے انصار بھی روزے رکھتے نے، اسی قیام کرنے اے انصاری بھی قیام کرتے نے، اسی انہاں نوں اگے ودن نہیں دیندے، برابر تے سارے اعمال نال ہی کرنے لیکن پیارے جدوں خرچ کرن دا ٹائم ہوندا اے، انہاں کول مال اے، انہاں کول دولت اے، انہاں کول پیسہ اے، اس کا ادا کر دینے اسی نہیں کر سکتے، اے صدقہ کر دینے اسی نہیں کر سکتے، تسی جدو اعلان کرتے ہو اے خرچ کر دینے اسی نہیں کر سکتے، پیارے پھر اسی پیچھے رہ جانے اے ساڈے نالوں اگے ود جاندے نے۔ ہائے میرے اللہ، اللہ اے ہو جی تڑپ سانوں بھی پیدا کر دے، اللہ اے ہو جی شوق سانوں بھی پیدا کر دے۔ کہہ دو آمین، ذرا اچھی کہہ دو آمین۔ رمضان دا مہینہ قبول ہوگی تے انشاءاللہ کم بن جانا جے، اللہ ایہو جہا شوق سانوں بھی پیدا کر دے۔ صحابہ کرام دا شوق ہے پیاریا، اے نیکی وے ساڈے تو اگے ود جاندے نے، اسی کی کریے سانوں بھی کوئی طریقہ دسو جڑا اے ساڈے تو اگے نہ ودن بلکہ اسی انہاں دے نال رل جائیے۔ ساڈے کول پیسے کوئی نہیں، مال کوئی نہیں، دولت کوئی نہیں، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا آخر نون چل کے آئے سن دروازے تے سوالی بن کے تے رحمت للعالمین نے خالی تے نہیں سی نہ موڑنا۔ امام کائنات نے فرمایا تسی آئے ہو اپنے پیر کو تحفہ لے جاؤ، نبی پاک نے فرمایا تسی انج کریا کرو ہر فرض نماز تو بعد نماز پڑھ کے ہر فرض نماز تو بعد 33 ورا پڑھیا کرو سبحان اللہ، پڑھ لو 33 مرتبہ پڑھیا کرو کی سبحان اللہ، 33 مرتبہ پڑھیا کرو الحمدللہ، 33 مرتبہ پڑھیا کرو اللہ اکبر۔ نبی پاک نے فرمایا ہر فرض نماز تو بعد اے وظیفہ پڑھ لیا کرو، تسی اب وظیفہ پڑھو گے او مال خرچ کرنگے، اللہ تانوں اونا دے برابر درجہ عطا کر دے گا۔ میں قربان جاواں ویکھ نیکیاں دا شوق، نیکیاں دا ذوق، جدوں شوق لگ گیا اللہ نے رستہ پیدا کر دیتا۔ فاستبقوا الخیرات، اللہ پاک دے نبی کہہ رہے نے تساں کی پڑھنا ہے، کی پڑھنا ہے سبحان اللہ الحمدللہ، اللہ دیاں شاناں بیان کرنیاں نے، تعریفاں بیان کرنیاں نے، تسبیحاں بیان کرنیاں نے، پاکیاں بیان کرنیاں نے۔ ایک دوست دی فرمائش ہے، میرا دل کردہ سما بنیا پورا کر دیا کیونکہ رمضان دا مہینہ ہے، ویسے بھی یہ نیکیاں دا موسم بہار ہے تے کسی دی فرمائش نو کیوں خالی موڑنا ہے۔ جڑا بندہ کہندا ہے سبحان اللہ وہ کی کردا ہے اللہ دیاں، اللہ دیاں، اللہ کون کرے انکار تیریاں شاناں دا۔ آگے مدر بڑی فرمائش کی نے کہا حافظ جی آج شعر سنا دیو، میں کہا یار میرا ذوق ہو رہے، چلو رمضان دا مہینہ میں کہا تینوں بھی خالی نہیں موڑنا۔ اللہ کون کرے انکار تیریاں شاناں دا، تو ہے مالک کلا کل جہاناں دا، کون کرے انکار تیریاں شاناں دا۔ اللہ تو اے مخلوق وکھری بنائیے، کوئی تیرا باغیے تے کوئی سودائیے۔ اللہ تو اے مخلوق وکھری بنائیے، کوئی تیرا باغیے تے کوئی سودائیے۔ کئیاں ساری عمر نہ نیتی، کئی لبتے پھرن مسیتی، شوق ازانہ دا، شوق ازانہ دا۔ اللہ کون کرے
انکار تیریاں شاناں دا تو ہے مالک کلا کل جہاناں دا اللہ کون کرے انکار مولا تیریاں رحمتاں دا کوئی بھی شمار نہیں او بندہ نہیں ہو جیڑا تیرا شکر گزار نہیں مولا تیری نعمتاں دا کوئی بھی شمار نہیں او بندہ نہیں ہو جیڑا تیرا شکر گزار نہیں تیری رحمت دے در کھلے کئی یاد کرن کئی پلے فرق ایماناں دا اللہ کون کرے انکار تیریاں شاناں دا تو ہے مالک کلا کل جہاناں دا اللہ کون کرے انکار مولا جڑے تیرے داروں تے آندے نے پر چولیاں کرانوں ہو جاندے نے مولا جڑے تیرے داروں تے آندے نے پر چولیاں کرانوں ہو جاندے نے تو ڈاڈا اے لجپال تو رکھنا ہے آپ خیال اپنے مہماناں دا اللہ کون کرے انکار تیریاں شاناں دا تو ہے مالک کلا کل جہاناں دا اللہ کون کرے انکار نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہر فرض نماز تو بعد 33 مرتبہ پڑھنا کی 33 مرتبہ سبحان اللہ 33 مرتبہ الحمدللہ 33 مرتبہ اللہ اکبر نبی پاک نے فرمایا تسی وظیفے پڑھو گے وہ خرچ کرنگے اللہ تانوں اونا دے برابر ثواب عطا کر دے گا کچھ دن ننگے نا وہ جڑے سن انصار انہاں ویکھیا بھی انہاں